ساریاں سئیاں پانی نوں گئیاں، کوئی کوئی مڑسی بھر کے۔ جنہاں نے بھر کے سر تے رکھیا، اوہ پیر رکھن ڈر ڈر کے۔ ساریاں سئیاں پانی نوں گئیاں، کوئی کوئی مڑسی بھر کے۔ جنہاں نے بھر کے سر تے رکھیا، اوہ پیر رکھن ڈر ڈر کے۔ اس گل دی جنی وی وضاحت کریے تھوڑی اے، کیونکہ ڈونگھیاں گلاں نیں تے بریک بندے ڈونگھیاں گلاں سمجھدے نیں۔ میں اپنی ناقص سوچ دے مطابق ایہدی تھوڑی جیہی ونڈ انج کرنا کہ سر، ڈرنا تے اوہنے وے جیہدے کول کجھ ہے وے، جیہنے بھر کے سر تے رکھیا۔ تے جیہنے بھر کے سر تے ای نہیں رکھیا، جیہدے کول ای کجھ نہیں، اوہنے کاہدا ڈرنا اے تے اوہنوں کاہدی حفاظت دی لوڑ اے؟ اپنی اینی زندگی دے وچ اج تک میں کسے وی خیمے دے اگے، کسے وی جھگی دے اگے میں نہیں ویکھیا کسے سیکیورٹی گارڈ یا چوکیدار کھلاریا ہووے۔ جیہنے وی چوکیدار کھلاریا اے، سیکیورٹی گارڈ کھلاریا اے، اوہنے کھلاریا اے کہ جیہدے کول کجھ ہے وے، جیہنوں ڈر اے۔ حفاظت تے اوہنے ای کرنی اے نا، جیہدے کول کجھ ہے وے۔ تے جیہدے ماتڑ کول ہے ای کجھ نہیں، اوہنوں ڈر کاہدا؟ یار، بھاویں اس گل نوں تسی دنیا نال لے جاؤ، بھاویں اس گل نوں دین نال لے جاؤ۔ مثال طور تے دنیا دا کوئی مال متاع کسے کول ہے وے تے ڈر تے اوہنوں اے نا کہ یار میں لٹیا نہ جاواں۔ اوہ حفاظت تے اوہنے ای کرنی اے نا، ڈر تے اوہنوں اے۔ اسے طرح جیہدے کول روزے، نمازاں، حج، زکوٰۃاں، جیہدے کول کوئی اعمال ہے نیں تے ڈر تے اوہنوں اے نا۔ اوہ دوجیاں دے وسیلے ترلے ای پانے نا، اوہناں کول ہے تے کجھ وی نہیں۔ میری گل سنان دا مقصد ایہہ وے کہ سر، ڈر اوہنوں اے جیہدے کول کجھ ہے، جیہدے کول ای کجھ نہیں، اوہنوں ڈر کاہدا اے؟ اک نکی جیہی گل سنانا چاہنا میں۔ گل دی وضاحت نالو نال اس واسطے کرنا کہ کئی بندے بریک ہوندے نیں، اوہ بریکی دیاں گلاں سمجھ جاندے نیں۔ کجھ بندے میرے طرح سادے بندے ہوندے نیں، اوہناں نوں ڈونگھیاں گلاں دی سمجھ ای نہیں آؤندی جنی دیر تک وضاحت کر کے اوہناں نوں دسیے نہ کہ اس گل نوں کیوں سنایا گیا، ایہدا کی مطلب اے۔ اوہ لمی گل سن کے تے آہندے نیں، یار پتہ نہیں ایہہ گل سمجھانا کی چاہندا سی، سانوں کوئی سمجھ نہیں آئی۔ سو میں آہنا کہ میں گل نوں تھوڑی جیہی نا کھول کے سنا دیاں کراں تاکہ سمجھن دے وچ آسانی ہو جاوے۔ ددھ خدا دا نور ہوندا اے۔ خدا دا نور کسے بھانڈے دے وچ پائیے تے اگر بھانڈا ناپاک اے، پلیت اے یا گندا اے، خدا دا نور پا کے، ددھ پا کے اوہ وچ پایا تے ایہدا مطلب اے کہ اوہ بھانڈا ٹھیک نہیں سی تے اوہ وی ضائع ہو گیا۔ انج کئیاں بندیاں دی کھوپڑی پاک نہیں ہوندی، نیت پاک نہیں ہوندی۔ اوہدے وچ جنیاں مرضی گلاں پاک صاف سمجھائیے، اوہناں نوں کول بہا بہا کے منتر پیار دے پئے پڑھائیے، اوہناں نوں سمجھ ای نہیں آؤندی، کیونکہ اوہ ناپاک اے نا۔ خدا دا نور وی وچ پیا تے اوہ وی ضائع ہو جاوے گا۔ اسے طرح اگر کھوپڑی وی پاک، مطلب کہ بھانڈا وی پاک اے، خدا دا نور پایا اے، ددھ اوہ وی پاک پایا، وچ تھوڑی جیہی کسے نے اپنا کم کاج کر چھڈیا نا دوجا، اوہ بھانڈا وی پاک سی، خدا دا نور پایا، ددھ اوہ وی پاک سی، لیکن تھوڑا جیہا کرن والے نے کم کر چھڈیا تے اوہ سارا کجھ اوہ وی ضائع ہو گیا۔ گل دی سمجھ آئی کہ کوئی نہیں؟ یار، تساں ساری زندگی جنے مرضی اعمال کمائے ہو، جڈے مرضی تسی چنگے ہووو، نیت تہاڈی چنگی ہووے، غرور آیا اے، تکبر آیا اے، کوئی ایسے ایہدے نال ریلیٹڈ کوئی وی ایسی بات آئی، ضائع ہو جائے۔ ہیں؟ ایہہ کئی بندے نا بڑے بڑے بریک ہوندے نیں نا، اوہ میرے جیہا سادہ بندہ گل کرے نا تے ریجیکٹ کری آؤن، ایہہ وی نہیں گل ٹھیک، ایہہ وی نہیں گل ٹھیک، ایہہ وی نہیں گل ٹھیک، ایہہ وی نہیں گل، یعنی کہ نکتہ دھری آؤنا، دھری آؤنا، دھری آؤنا۔ کیوں؟ کہ مینوں منو، جیہڑا ہن میں نکتہ بیان کراں، میں ٹھیک کراں گا، ایہہ وی نہیں ٹھیک، اوہ وی نہیں ٹھیک، اوہ وی نہیں ٹھیک۔ کیونکہ اسی پڑھے آں نا، پڑھے لکھے بندے اکثر سادیاں بندیاں دیاں گلاں نوں ریجیکٹ کری آؤندے نیں۔ میاں صاحب آکھیا سی، اس پڑھنے دا مان نہ کریں تے نہ آکھیں میں پڑھیا۔ او رب جبار قہار کہاوے، متے روڑھ سٹیں ددھ کڑھیا۔ ایڈا مان نہ کریں۔ اوہ جاندا سارا کجھ، اوہ نہ ہووے تیری ایہہ ساری کیتی کتری نوں جھٹ دے وچ کھوہ پا چھڈے۔ ایہناں گلاں نوں کون سمجھدا اے؟ ایہناں گلاں نوں اوہ سمجھدا اے جیہڑا خود لگن والا ہووے، جیہڑا خود بریک ہووے۔ ورنہ اکا شکل دے، اکا رنگ دے، اک علاقے دے، اکو زبان دے، اکو مذہب دے، اکو فرقے دے، ہن میں کڈیاں کو تفصیلاں کراں، اکو جیہے بندے ہوندے نیں۔ میاں صاحب ایتھے بڑی سوہنی ونڈ کیتی تے اوہناں آکھیا، کچ وی منکا تے لال وی منکا، اکو رنگ دوواں دا، جد صرافاں اگے جاون تے فرق ہزار کوہاں دا۔ کوہ۔ اوہنے آکھیا، کچ وی منکا تے لال وی منکا، اکو رنگ دوواں دا، پر جد صرافاں اگے جاون تے فرق ہزار کوہاں دا۔ بابا جی، بندے ویکھن دے وچ اکو جیہے نیں، پر بندیاں دے وچ فرق زمین آسمان دا۔ او بندہ کوئی کوئی اے نا یار، کوئی کوئی بندہ۔